سورہ نور میں جس کا ہے تذکرہ، سورہ نور میں جس کا ہے تذکرہ، ہے اسی نور کی کہکشاں عائشہ۔ اللہ اللہ، ایک باری پھر آکھو سبحان اللہ۔ اللہ اللہ، شک نہ کر صحابت حق سارے یار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونے کملی والدے یہ سونے رشتہ دار ہیں، شک نہ کر صحابت حق سارے یار ہیں، سونے کملی والدے یہ سونے رشتہ دار ہیں۔ روحماء بینہم تو پڑھ درا قرآن وچ اچیاں شان والیاں دے شک نہ کر ایمان وے، تیرے وصال سونے نال وقت گئے گزارے ہیں، تیرے وصال سونے نال وقت گئے گزارے ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ حضرات گرامی، آج کے ہمارے آخری خطیب معزز مہمان حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب تشریف فرما ہیں۔ ہم ان سے گزارش کرتے ہیں کہ وہ آپ کو خطاب فرمائیں۔ آج کے ہمارے معزز مہمان حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب، خطیب اعظم قبا مسجد مدن پورہ۔ یا ایہا الانسان ما غرک بربک الکریم۔ مختصر حمد و صلاۃ تو بعد، عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نل اسی اللہ دے گھر اندر جمع ہاں۔ میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے۔ اللہ اس مسجد نو قیامت تک آباد فرمائے۔ جنہ ساتھیاں نے محنت کر کے پروگرام رکھیا، اللہ تمام دی زندگی اندر برکت پائے۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ دیاں انیاں زیادہ نعمتاں نے، انہاں دا حق ادا کرنا تے بڑی دور دی گل ہے، اسی انہاں نو گن بھی نہیں سکتے، بلکہ قرآن پاک اندر ایک مقام تے اللہ پاک فرماندے نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ میریاں انیاں نعمتاں نے تہاڈا 2025 دا کیلکولیٹر حساب کر دیاں جواب دے سکدا ہے، پر میریاں نعمتاں مک سکدیاں نہیں۔ تسی دور کی جانا ہے، اے منہ ہی ویکھ لو بھی اللہ پاک دی کتنی بڑی نعمت ہے۔ جدو بندہ روٹی دا لقمہ اپنے منہ اندر ڈال دے نا، تے رجنٹ بندے دے منہ اندر 4 مشیناں جڑیاں نے وہ کام کرن لگ پیندیاں نے۔ کنیاں پلا؟ 4۔ سب تو پہلے نمبر تے زبان اس لقمے نو چیک کر دی کہ یہ لقمہ میدے وچ جان دے قابل ہے کہ کوئی نہ۔ پھر زبان دے نیچے اللہ پاک نے ایک ایسا نظام بنایا ہے جڑا رطوبت پیدا کردا ہے، اس لقمے نو تر کرن دی صلاحیت رکھدا ہے۔ پھر دند اس لقمے نو چباندے نے، اور پھر زبان دے اینڈ تے اللہ پاک نے اس لقمے نو دکیلن دی طاقت رکھی ہے جڑا میدے دے وچ جاندا ہے۔ او یارو، اللہ دی قسمیں، اللہ دیاں نعمتاں تو بغیر اسی ایک لقمہ بھی کھا سکدے نہیں۔ میں انشاءاللہ چند منٹاں دے اندر اللہ پاک دیاں تانوں نعمتاں سنانیاں نے، سنو گے انشاءاللہ۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال پڑھ لو کیونکہ میرا ایمان ہے کملی والدہ نام سن کے امتی انج کھل جاندہ ہے جویں گلاب دا پھول کھل جاندہ ہے ہون درود پڑھو گے انشاءاللہ نالے دیکھو جتے اللہ پاک دا ذکر ہے نال نبی پاک دا بھی ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے نا اللہ اللہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے اور کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے ہون درود پڑھو گے انشاءاللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان ترجمہ سن لو ذرا پھر آکھو سبحان اللہ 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 فرمایا الرحمن کون رحمان دل نو دڑکن عطا کرن والا رحمان ہے اکھاں نو بصارت عطا کرن والا رحمان ہے تتلی دے پراں تے پرنٹ سجان والا رحمان ہے مور نو ناز و نخرا سکھان والا رحمان ہے ہاتھی نو طاقتور بنان والا رحمان ہے زمین بنان والا رحمان ہے تے گج کے بولو آسمان بنان والا بھی رحمان ہے اللہ اللہ واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں او کیویں سات اسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے او کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چن نوران دیاں اللہ اللہ اگلا جملہ کیڑا ہے فرمایا علم القرآن پوری توجہ رکھو ذرا میں انشاءاللہ نا بڑی مختصر گفتگو کرنی انشاءاللہ تواڈے شوق نال ایک واری پھر آکھو سبحان اللہ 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 ماشاءاللہ تواڈا مجمع بھی بہت سونا ہے لائٹنگ بھی بڑی اچھی بات تھوڑا جا سپیکر دا رولا سی یہ بھی کتے حل ہو جاتا نا تے بڑا مزہ آنا سی چلو کوئی گل نہیں ہمت کرنے آپا سارے پھر آکھو سبحان اللہ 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 فرمایا علم القرآن ہے کون رحمان جن نے قرآن نو سکھایا فیصلہ بادیو قرآن اللہ دی بڑی وڈی نعمت ہے بندہ کونے تے مگتا کونے فرق دسیا تے قرآن نے دسیا داتا کونے تے جناب مگتا کونے فرق دسیا تے قرآن نے دسیا خالق الانسان میں انسان بنایا علامہ البیان
انہوں بیان سکھایا باپ تے بیٹے دے درمیان فرق دسیا بیٹی تے بیوی دے درمیان فرق دسیا والارض وضعها للانام اللہ فرما دے نے میں زمین نو بنایا زمین اللہ پاک دی کنی بڑی نعمت ہے ویکھو تے سینا اللہ فرما دے نے میں زمین نو بنا کے بھی احسان کیتا زمین نو ٹکا کے بھی احسان کیتا ادھر ہو جائے تے تان ڈر لگ دے ایندھ ہو جائے تے تان ڈر لگ دے زلزلہ آ جائے پنڈاں دے پنڈ باہر نکلان دے نے اللہ فرما دے نے زمین نو ٹکا کے بھی احسان کیتا زمین نو بنا کے بھی احسان کیتا او یار دور کی جانا ہے زمین اللہ دی کتنی بڑی نعمت ہے اسی اپنے مردے دفن کر دے پیا زمین اندر اگر زمین نہ ہوندی اسی اپنے پیاریاں دیاں میتاں کتھے لے کے جاندے اللہ فرما دے نے بندہ مر جائے انہوں دفن کر دیو زمین اندر ان دے گناہ وجہ تو ان دا پیٹ پھٹ جائے پر کسے نو پتہ نہ لگے ان دے گناہاں دی وجہ تو ان دی ڈیڈ باڈی وچ کیڑے پہ جان پر کسے نو پتہ نہ لگے اگے فرمایا فیہا فاکہۃ میں پھل بنائے کتے سیب کھاندے پے ہو کتے زیتون کھاندے پے ہو کتے کھجوراں کھاندے پے ہو یہ ساریاں نعمتہ بیان کر کے اینڈ تے فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فرمایا میں رب دیاں انیاں نعمتاں نے کیڑی کیڑی جھٹلاؤ گے اللہ دی قسمیں بندہ اللہ پاک دیاں نعمتاں تا شکر ادا کرنا اے تے بڑی دور دی گالے بندہ شمار بھی نہیں کر سکتا اللہ اکبر اللہ توجہ رکھنا دراؤ ایک دوسرا مقام سنیے دراؤ اللہ دے قرآن دا فرمایا وَفِي أَنفُسِكُمْ میرے بندے اپنے جسم تے غور کرنا ایک کتنا بڑا نعمت اللہ پاک دی وجود بنانا اللہ فسورہ تارکے اللہ فرما دینے یخرج من بین الصلب والترائب اللہ فرما دینے میرے بندے ویکھنا میں تینوں کیویں بنایا کڈی محنت نال بنایا اللہ جی کیویں بنایا فرمایا ایک قطرہ تیرے باپ دی سلب اندر ایک قطرہ تیری ماں دی چھاتی اندر اس قطرے تو خون دا قطرہ بن گیا خون دے قطرے تو گوشت دا لوتھڑا بن گیا گوشت دے لوتھڑے تو تیرا پرنٹ سجایا اکھاں بنائیاں سونیاں سویاں ناک بنایا ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ پھر ہڈیاں بنائیاں تیرے پیراں دیاں ہڈیاں تیرے ہتھاں دیاں ہڈیاں تیرے دماغ دیاں ہڈیاں اللہ فرماتے نے میں تیریاں ساریاں ہڈیاں بنائیاں فَكَسَوْنَ الْعِظَامَ لَحْمًا ہڈیاں بریاں نہ لگن ڈھانچہ کیویں دا لگدا ہے ہڈیاں بھی اللہ دی نعمت ہے ہڈیاں تے آن والا ماس بھی اللہ دی نعمت ہے اللہ فرماتے نے میرے بندے اے میں ساریاں ہڈیاں جوڑ دا پیاواں جوڑا وچ جوڑ ملاندا پیاواں ساریاں ہڈیاں تیری ماں دے پیٹ وچ بنیاں نے پر آج تک تیری ماں نو پتہ لگن دیتا کوئی عورت نہیں دس سکتی آج میرے پیٹ میرے بچے دی فلاں ہڈی بنی ہے اے ساریاں گلاں کون جاندہ ہے اے گج کے بولو اے رب جاندہ ہے پوری کائنات دا بادشاہ جاندہ ہے اللہ اکبر اللہ ہیج میرے مالک دی شان انج نہیں تے انج کہہ لینے آؤ تاکہ ہور مزہ جائے اللہ اللہ خدایا تیری شان عالی نرالی کہو سبحان اللہ
پھر آکھو سبحان اللہ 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 خدایا تیری شان عالی نرالی تو دوواں جہانا دا وارث والی اے سارے نبی تیرے درد سوالی تیرے ذمے اینا دی ہے ریکھ والی تو دوواں جہانا دا خالق صداویں اے سارا نظامی تو کلا چلاویں کسے دی دخل وچ رتی بھی کوئی نہیں کسے دی پائی والی پتی بھی کوئی نہیں پتہ نہیں کدوں تو دنیا بنائی کدوں تو مخلوق کھاندی یہ آئی لکھائی جمے تے لکھائی موئے خزانے تیرے پھر بھی خالی نہ ہوئے اجے سلسلہ جاری جمن مرن دا سواد آگے آنا خدائی کرن دا اللہ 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 عرب خرب کیتے تو عرب خرب کیتے تو انسان پیدا اے لکھائی قسمہ دے حیوان پیدا اے بغیار تے شیر چیتے ہزاراں درندے پرندے بہت بے شمارا تے لکھاں دی تعداد جنہ دی آئی کنے نے سارے حسابی نہ کائی تو ایک ایک جیتائی روزی پچائی تو ایک ایک جیتائی روزی پچائی اے تینوئی پھب دی تیری بادشاہی اللہ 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 پتہ نہیں تو ہے بیٹھا یا کھلوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا نہ ماں باپ تیرا نہ انگ ساگ کوئی پراوی نہیں تیرا اللہ پاک کوئی تینوں پوچھنے نو ہے جی کردہ میرا کیویں کلیاں لگدا دل تیرا ہے نیندر جی نعمت تو خود ہی بنائی پر تینوں تے اج توری نیندی نہیں آئی ہمیشہ رمے گا ہمیشہ رے آئے پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے کیسا رہنے سینے دا ہے ڈنگ تیرا کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا میں ملنے دی خواہش بھی کردہ زبانی مگر یاد مینوں لفظ لن ترانی اسے گلوں ڈردا سفارش نہیں کردا تیرے ملنے دی گزارش نہیں کردا حشر نو فضل کرم درکار تیرا جنتاں چ کرنا ہے دیدار تیرا اللہ سانو جنت بھی دے وے تے جنت وچ اپنا دیدار بھی دے اللہ اکبر اللہ آخری گلاں اللہ پاک دیاں نعمتاں آؤ تو انہوں دسیے اللہ پاک نے 4 مشروب بنائے نے کنے پلا سارے بولو کنے انج دے بنائے نے کوئی بنا ہی نہیں سکدا کوئی بنا ہی نہیں سکدا سارے پیندے پینے سب تو پہلے مشروب دا نام ہے پانی کی پلا پانی اللہ دی کتنی بڑی نعمت ہے کوئی بنا نہیں سکدا اے سنیے قرآن پانی کیویں آیا ہے اللہ پاک دی نعمت کیویں آئی ہے فرمایا وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا کہو سبحان اللہ وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا اللہ فرما دینے پانی نازل کیتا پانی اللہ دی کتنی بڑی نعمت ہے ساڑھے نہان دے کام آندہ ہے کپڑے دھون دے کام آندہ ہے فصلہ پکان دے کام آندہ ہے دوسرا مقام پانی دے متعلق ہے فرمایا وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ ہر چیز زندہ پانی دے نال درندے زندہ پانی دے نال پرندے زندہ پانی دے نال ایک تیسرا مقام سنیے ذرا یہ سورہ نور فرمایا علم تران اللہ یدجی صحاب اللہ فرما دینے میرے بندے کدی تاں
अखां चुक के नजर मारना, अल्लाह पाक ने बदल कितने कितने बड़े टैंकर बना दिते ने जिन्हां विच लखां टन पानी है। एक गल सुनिया जे जरा, अगर लाहौर तो 1000 टन पानी फैसलाबाद लैके आना होए कितना इंतजाम करना पैगा, 1000 मन पानी लैके आना होए कितनी हिफाजत करनी पैगी। लेकिन हुंदा की है, लाहौर तो फोन आंदा है फैसलाबाद दे अंदर, हाँ भी की हाल है, वो कहंदा इत्थे ते बारिश पैंदी पई है, लाहौर वाला कहंदा इत्थे ते धुप निकली पई है। ठीक 2-3 मिनटां तो बाद लाहौर वाला कहंदा हुण इत्थे भी आ गई है, इत्थे भी बारिश पैन लग पई है। हुण तुसी सारियां दसना है चंद सकिंटां दे अंदर लखां टन पानी फैसलाबाद चो लाहौर लैके जान वाला कौन है? अल्लाह लैके जान वाला है। तेनू अजे भी अल्लाह पाक दी समझ नहीं आई। वेखो मालिक कितने इंतजाम पिया करदा है। अल्लाहु अकबर, अल्लाह तवज्जो रखना जरा, गौर कर दे जाना। एक होर गल सुनिया जिधरा, अल्लाह ना करे, लख वार अल्लाह ना करे, अगर इत्थे को बड़े दरिया दा बन टुट जाए फैसलाबाद डूबेगा कि नहीं डूबेगा, शहरां विच पानी आ जाएगा। अल्लाह फरमाते ने वेख तेरे सिर ते लखां टन पानी है, अल्लाह दा बन कदी नहीं टुटिया। जो टुट जाए पूरा पंजाब डुब जाए, पूरा सवात डुब जाए, पूरा फैसलाबाद डुब जाए। अल्लाह फरमाते ने असी इंतजाम कीते ने। अल्लाह जी किवें दे इंतजाम ने? फरमाया फातरल वद का यखरुजु मिन खिलाली, इन्हां बदलां दे अंदर ना नजरान वालियां जालियां लगियां ने, है ते लखां टन पानी है, पर जदों तेरे तक पहुंचिया प्यारी बूंद बन के आया, बारिश का कतरा बन के आया। बारिश के कतरे डिगदे पैने, कुछ मेरे जिस्म ते पै गए, जिस्म नूं ठंड पै गई, कुछ फसलों में आ गए, फसलां पक के तैयार हो गई। कोई ऐसा पानी है जिहड़ा जमीन ते असीं समझने आ फजूल है, उहदे विच कीड़े भी ने, उहदे विच मकौड़े भी ने, उहदे विच गंद भी है। अल्लाह फरमाते ने नहीं नहीं वो फजूल नहीं। गल की है? फरमाया तुहाडे वास्ते गंदा है, लेकिन जदों जमीन दे विच गया उदों गंदा है, ते जदों जमीन दे विच आ गया असी जमीन दे अंदर फिल्टर लगा दिते ने, एडे साफ फिल्टर ने। जदों जमीन विच गया सी उदों गंदा सी, ते जदों तू नलका ला के पंप ला के पानी नू बाद विच कढ़िया, मुंह दे करीब कीता, असी पाक भी कर छड़िया, असी साफ भी कर छड़िया। ये ने मेरे मालिक दियां नेमतां, इंज कोई कर सकदा? इंज कोई नहीं कर सकता। अल्लाहु अकबर, अल्लाह मैं कुर्बान जावा, ये है मेरा मालिक। इस वास्ते मोहब्बत नाल गल करिए दरा, हमारा दाता खुदा और क्या चाहिए। अल्लाह अल्लाह कुछ नहीं चाहिदा, ना कोई सानू दर चाहिदा है, ना कोई सानू शहर चाहिदा है। ओए दरां वालिओ तुहानू दर मुबारक ने, शहरां वालिओ तुहानू शहर मुबारक है, सानू मक्का मुबारक है, सानू मदीना मुबारक है। अल्लाह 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 मैं कुर्बान जावा। गल अगे लैके चलिए जरा, गर्मी बड़ी है, मैं तुहाडा भी साथ पिया करना। गल जल्दी जल्दी मुकाइए जरा, अगले अगले मुकाम ते गौर करिए जरा। ये पहला मशरूब है, ते दूसरा मशरूब केड़ा है? मैं किन्ने मशरूब दसने ने भला? एक हो गया। दूसरा मशरूब, दूसरे मशरूब का नाम है रस। की भला? रस होनी जेडे दसां दे दो आंदे ने, ओ नहीं। रस माना जूस, रस माना जूस। अल्लाहु अकबर, अल्लाह एडा वड्डा मड़का भरिया पिया तरबूज रस दा, भरिया कि नहीं भरिया, जूस दा भरिया होया।
ایڈی وڈی بوتل گنا ہوندے وچ جوس بھریا پیا ہے بھریا ہویا رس دا اللہ اکبر اللہ میں قربان جاواں اگے فرمایا متاع لکم ولانعامکم تیرا بھی خیال کیتا تیرے ڈنگراں دا بھی خیال کیتا متاع لکم گنا آپ چوپ لو تے چھلکے جانوراں نوں پا دیو متاع لکم ولانعامکم اللہ اکبر اللہ دوسرا مشروب کیڑا ہے فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً دوسرے مشروب دا نام دودھ ہے اللہ اکبر ویکھو نا میرے محترم بھائیو جدو بندہ دنیا تے آندا ہے چھوٹا جا بچہ ہے اللہ پاک نے ان دی پہلی غذا نوں دودھ بنایا ہے دودھ دی صورت اندر ان دے پیٹ اندر جاندا ہے اسی کہنے کچھ نہیں سمجھدا نہ کوئی کر سکدا ہے نہ کوئی ویکھ سکدا ہے نہ کوئی جناب اللہ اکبر کوئی کام نہیں کر سکدا اللہ فرماتے نے ایک کام میں نوں ماں دے پیٹ وچ دسیا ہے اللہ جی او کیڑا کام ہے فرمایا ماں نو کہو اپنی چھاتی نال لا لوے تے بچہ دودھ پین لگ جائے گا حولینی کاملینی اللہ اکبر اللہ تے چوتھا مشروب کیے چوتھے مشروب دا نام ہے شہد کی پلا شہد جندہ ذکر اللہ پاک نے قرآن پاک اندر کیتا فرمایا وَأَوْحَا رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا اس ایت اندر اللہ پاک نے شہد والی مکھی نو تین حکم دیتے نے اے گل سنیا جدرا اللہ جان دے اللہ پاک دیاں نعمتاں بندہ ویکھ لوے نا اللہ پاک دیاں نعمتاں تے غور کرے کدی بھی شرک نہ کرے کدی بھی قبراں تے سجدہ نہ کرے کدی بھی کسی درخت دے سامنے نہ جھکے اللہ دی قسمیں جڑا رب نو چھڑ کے قبراں دے سامنے جھکدا ہے انہیں اللہ پاک دیاں نعمتاں تے غور ہی نہیں کیتا انہیں پہچانیا ہی نہیں اپنے مالک نو ویکھ اللہ پاک دے انتظام اللہ پاک کی کچھ پہ کر دینے تیری خاطر اللہ اکبر اللہ پاک نے اس آیت اندر تین حکم دیتے نے شہد دی مکھی نو اسے طریقے نال شہد دی مکھی دیاں قسماں بھی تین نے سب تو پہلی مکھی دا کام کیے او چھتا بنا دیئے دوسری مکھی دا کام کیے اور رس لے کے آن دیئے جوس لے کے جناب رس لے آکے ان تو ڈبے وچ پان دیئے تیسری مکھی دا کی کام میں او بے کے رکھوالی کر دیئے سیکورٹی کر دیئے ان پہلی مکھی دا کام ویکھیا جدر آؤ ہم بیٹھے تسی ایتھے رہو وہ چھتا اپنے سامنے ایک وری مندر تے لے کے آؤ نا اس چھتے دے اندر چھوٹے چھوٹے سوراخ بنے نے ایک مسدس گول ہوندا ہے ایک نکرا والا گول ہے ذرا ویکھتے صحیح نا اللہ دی قسم اس مکھی نے کمال کر دیتی ہے ایک ڈبے تو دوسرے ڈبے دا فرق برابر ہے تیسرے تو چوتھے دا فرق برابر ہے دوسری مکھی دا کام کیے وہ لے کے آندی ہے کدی چمبیلی دے پھول تے جا کے بیندی ہے کدی گلاب دے بوٹے تے بیندی ہے وہ تو رس لے آ کے ڈبے دے وچ پاندی پئی ہے کیندے واسطے اوے بندیا تیری خاطر اللہ پاک دیاں نعمتاں تیری خاطر تے تیسری مکھی کیڑی ہے او بے کے سیکورٹی کر دیے کوئی کیڑا اندے قریب نہیں جا سکدا ایتھے باہر ڈول تھوڑا جا میٹھا 3-4 منٹاں تو بعد کیڑے آ جان گے لیکن ویکھ ایڈا بھریا چھتا مٹھے دا کوئی کیڑا قریب نہیں جاندا کوئی مکوڑا قریب نہیں جا سکدا اللہ پاک نے تینہ مکھیاں دی ڈیوٹی لگا دیتی ہے اللہ دی قسمیں ایک مکھی دی پوری زندگی انسان دی خدمت دی خاطر انسان دی خدمت دی خاطر لگ جاندی ہے ویکھتے صحیح نا اس مالک دے احسان تے چیک کرنا اللہ دا قرآن بیان کر دے فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک اللہ پاک دیاں نعمتاں
اتنیاں زیادہ نے کہ بندہ انہاں دا شکریہ ادا کرنا تے دور دی گل ہے شمار بھی نہیں کیتیاں جا سکدیاں۔ اللہ کی دعا ہے اللہ سانو اپنیاں نعمتاں دا شکریہ ادا کرن دی توفیق عطا فرمائے۔ میں دعا کرنا جتنے تسی بیٹھی ہو اللہ تانوں مکہ مدینہ وکھائے، اللہ تانوں مکہ مدینہ ویکھنا کہ نہیں ویکھنا؟ جنہیں ویکھنا ہاتھ کھڑا کرو ماشاءاللہ۔ اللہ تانوں مدینہ بھی وکھائے۔ اللہ اللہ چاندی شعر سن لو ذرا، اللہ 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 مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ، او دل اللہ مینوں لینا پھرو انہاں شہراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ، او دل کردا اے روزے دے پاسوں واں اس جنت تو کدی نہ اداس ہوواں، لکھیا جاواں بلالا تے زبیراں دے وچ دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ۔ اللہ اللہ ایک باری پھر آکھو سبحان اللہ۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روزہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں، میرا دین اور ایمان مدینے میں ہے، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ ایک باری پھر آنکھوں سبحان اللہ۔ اللہ اللہ شکل میں اجمل، عقل میں اکمل، نطق میں فیصل، خلق میں افضل، جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم۔ ایک باری سارے پڑھ لو، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ آقا دلارا نبیوں میں نیارا، آقا دلارا نبیوں میں نیارا، آقا دلارا نبیوں میں نیارا، آنکھوں کا تارا دل کا سہارا، جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم۔ جس نے بچھائے راہوں پہ کانٹے، گالی دی پتھر برسائے، ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ ایک باری پھر آنکھوں سبحان اللہ۔ اللہ اللہ دن کولوں بادلوں کو رات ہے مکے دی، دن کولوں بادلوں کو رات ہے مکے دی، کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی، دن کولوں بادلوں کو رات ہے مکے دی، جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے، اسے ویلے اوندا لوگ ٹھار جاندا سینہ ہے، جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے، اسے ویلے اوندا لوگ ٹھار جاندا سینہ ہے، کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی، دن کولوں بادلوں کو رات ہے مکے دی۔ ایک باری پھر آکھو سبحان اللہ۔ تھک گیا کہ نہیں تھک گیا؟ انج نہ کرو آپ تھکے ساری پیاں، پھر آکھو سبحان اللہ۔ اللہ تانوں مدینہ وکھائے۔ اللہ اللہ مولا دکھا دے سب نوں مدینہ حضور دا، مولا دکھا دے سب نوں مدینہ حضور دا، سب سونے نالوں سونا مکھڑا حضور دا، آنوں تے شانوں سونا، آنوں تے شانوں سونا،
کہو سبحان اللہ، انج نہیں پھر آکو سبحان اللہ۔ آنو تے شانو سونا، آنو تے شانو سونا، سارے جہانو سونا، عمر تو سن لے آکے نغمہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا۔ دنداں دیاں چمکاں ویکھو، چہرے دیاں چمکاں ویکھو، چن شرماوے تک کے جلوہ حضور دا، مولا دکھا دے سب نو مدینہ حضور دا۔ اللہ کی دعا ہے۔ لو جی ایک شعر بھی سن لو، پہ ارشاد دی فرمائش، ایک واری گج کیا کو سبحان اللہ۔ اللہ اللہ جیڑا جیڑا علی نو ماندا ہے دوویں ہاتھ چک کے آکے سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، تسی تے جاگ دے بیٹھے ہو یار، میں آکھیا پریشان بیٹھے نے، ماشاءاللہ، پھر آکو سبحان اللہ۔ اللہ اللہ اللہ، او کڈا سونا لگدا جے نام علی دا، او کڈا سونا لگدا جے نام علی دا، او کڈا پیارا لگدا جے نام علی دا، او کڈا اچا لگدا جے نام علی دا، او منکر کی جانے مقام علی دا۔ اللہ اللہ، خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، اور پنگی کی جانے مقام علی دا، مومن پوچانے مقام علی دا۔ اللہ اللہ، اللہ اللہ اللہ، گل صحابہ دی شروع ہو گئی ہے، ہن چاند اشار سن لو۔ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ قاریہ فاضلہ، سب کہو ماں عائشہ۔ او جڑا جڑا ماں عائشہ دا پتر بیٹھا ہے اچھی کہے ماں عائشہ، ماں عائشہ، اور پھر کہے ماں عائشہ، اور جب تک ہم زندہ رہیں گے ماں عائشہ کی عزت کا دفاع کرتے رہیں گے انشاءاللہ۔ اللہ اللہ، شان امی عائشہ صدیقہ مسلک اہل حدیث۔ اللہ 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 اللہ، تو ہے خاتون جنت کی ماں عائشہ، تو ہے خاتون جنت کی ماں عائشہ، تجھ سا دنیا میں کوئی کہاں عائشہ، تو ہے خاتون جنت کی ماں عائشہ۔ اللہ اللہ اللہ، سورہ نور میں جس کا ہے تذکرہ، سورہ نور میں جس کا ہے تذکرہ، ہے اسی نور کی کہکشاں عائشہ۔ اللہ اللہ، ایک باری پھر آکھو سبحان اللہ۔ اللہ اللہ، شک نہ کر صحابہ تے حق سارے یار ہیں، شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں، سونے کملی والدے یہ سونے رشتہ دار ہیں، شک نہ کر صحابہ تے حق سارے یار ہیں، سونے کملی والدے یہ سونے رشتہ دار ہیں۔ روحماؤ بینہم تو پڑھ درا قرآن وچ اچیاں شانہ والیاں، بے شک نہ کر ایمان وے، تیرے وصال سونے نال وقت گئے گزارے ہیں، تیرے وصال سونے نال وقت گئے گزارے ہیں، سونے کملی والدے یہ سونے رشتہ دار ہیں، شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں، سونے کملی والدے یہ سونے رشتہ دار ہیں۔ اللہ کی دعا ہے، میں جو کچھ بیان کیتا ہے اللہ اللہ اللہ، ایک اور بھائی دی فرمائش آ کاش دی سپیکر لوایا ہوں نا کتے ساؤنڈ والا، تے آج ہور تانوں میں قرآن سنا دا، پر کی کریے
باقی سارا کچھ ماشاءاللہ خوبصورت ہے. مسجد بھی مسجد بانی صاحب بھی ماشاءاللہ اللہ تمام دی زندگی اندر برکت پائے. اللہ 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 کیڑے پلا جی اللہ اللہ ہی منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے. اسی سارے کندے منگتے ہیں اللہ اے اللہ دا کارے اے اللہ دا دارے تے اسی سارے اللہ پاک دے فقیراں اللہ پاک دے منگتے ہیں. اللہ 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 ہی منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے. ہی منگتے جو بھی منگ دینے. پھر آکو سبحان اللہ. اللہ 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 دیر نال اللہ اللہ دیر نال کام اٹھیا ہے. اللہ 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 جب پہلے آ جانا تو پسینہ شاید سوکی جاندہ ہے. اللہ اللہ پائی دی محبت قبول فرمائے. اللہ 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 ہی منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے. ہی منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے. تمہیں اون دے تو منگیا کر دیوانے اے حقین دینے. ہی منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے. جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن. جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن. جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن. دلاں نوں چین دین دینے تے سینہ ٹھار دین دینے. اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دین دینے. اللہ کی دعا اللہ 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 نہ تو پر کوئی گال نہیں میرا تے کام وعدہ پیا ہے. اللہ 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 نہ تو پرہنی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا. ہر شین آخر مک جانا ایک رہنا ہی رب دانا بندیا. نہ تو پرہنی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا. اللہ اللہ آج مٹی پیرا تھلے ہے کل مٹی تھلے تو ہونا. جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کاندے لئی رونا تونا. اڈیک دیاں قبراں بندیا اوے جوانوں اڈیک دیاں قبراں بندیا. ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دانا بندیا. نہ تو پرہنی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا. جو پھل سویرے کھڑ دینے او شام نوں مرجا جاندے. اے جھوٹے دعوے سب بندیا ایک پل وچ روند مکا جاندے. کل تین ہاتھ تیری تھاں بندیا. ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دانا بندیا. نہ تو پرہنی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا. اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ پاک عمل کرنے دی توفیق عطا فرمائے. وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اے الہ العالمین ساڑے ساریاں دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما. اللہ تو رحیم ہے اللہ تو کریم ہے. اللہ اے جتنے تیرے بندے بیٹھے نے اللہ انہاں دیاں تمام پریشانیاں دکھ مصیبتاں دور فرما. اللہ میری ماما بہناں کوئی دکھی بیٹھیاں نے اللہ انہاں دے دکھڑے دور فرما. اللہ اس مسجد نوں قیامت دیاں کندھ قیامت تک آباد فرما. انہوں چلان والے محنت کرن والے امام خطیب جتنے بھی اللہ عبداللہ بھائی دی زندگی اندر برکت عطا فرما. اللہ جتنے جماعت والے نے اللہ تمام دی زندگی اندر برکت عطا فرما. اللہ میرے بھائی شفیق نوں صحت والی زندگی
عطا فرما. اور بھی جتنے ساتھی بیٹھے نے اللہ کوئی بیمار ہے, اللہ کو پریشان ہے, اللہ تو پریشانیاں دور فرما. اللہ صحت والیاں زندگیاں عطا فرما. اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں اللہ تو نیک تے صالح اولاد عطا فرما. اللہ میرے بھائی ارشاد نو صحت والی زندگی عطا فرما. اللہ انہاں دے والدین محترم نو صحت والی زندگی عطا فرما. اللہ میرے بھائی عثمان دے والدین محترم نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما. اللہ تو رحیم ہے, اللہ تو کریم ہے. اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما. اللہ کشمیر دے مسلمانہ دی مدد فرما. اللہ جتھے جتھے مسلمان رہ رہے ہیں اللہ تو قدم قدم تے حفاظت فرما. اللہ میرے بھائی اسامہ صاحب دی زندگی اندر برکت عطا فرما. اللہ عمیر بھائی دی زندگی اندر برکت عطا فرما. اور بھی جنہ ساتھیاں نے دعا واسطے آکے اللہ کو بیمار ہے, پریشان ہے, دکھی ہے, اللہ تو تمام دے دکھڑے پریشانیاں دور فرما. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.